دس دے کہ مینوں ساریاں ڈھئیاں عیداں آلیا، تے مینوں ہر کہیں دتیاں شکایتاں آلیا۔ توں کوئی نہ کیتیاں میرے نال ملاقاتاں آلیا۔ اے، اج وینی آں گاں مہر دی قبر تے جا کے تینوں آہنی آں وے عید آ گئی تے توں نہ آیو۔ ہائے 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 ہائے۔ اے میں مٹھاں پتاں دیاں نی وے، ہائے ہائے۔ میں توں اج اس عید تے آ ویندو مانکو دا بابا، ہائے ہائے ہائے۔ شہدا، جدن دا توں فوت ہویا، کدی خواب وچ نہیں ملیا۔ میں تاں مڑ تینوں ملن آ گئی آں۔ ہائے ہائے، میں آکھیا، وینی آں، عید دا ہے دمی دیہاڑا، تے ہک دیہاڑے پہلے عید تے وینی آں، پڑھ کے بشک آونی آں، تے تینوں ملن آئی آں وے امن۔ ہائے۔ اے نا نا، اج آئی کھلوتی نے، اج کر لینے۔ توں وین کریندی تھی آ کے پڑھ کے بشک کر، جیہڑی وین کریندی ہے۔ اج اتنا نا بار کر لینے۔ اج اتنا ہی کرنا کہ بھاں کے موڑے ایدے نا۔ ہائے ہائے ہائے۔ اے میرا شہدا تریا گھر والا فوت ہویا۔ میں آخری میرے گھر والا ہاں تے مینوں کیڈے کریندا پیار۔ ہائے ہائے۔ وے میرے نال مرن نوں تیار، مر جی پہلے گئی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ایتھے آ کے مینوں عیداں ڈھئیاں نی وے کرماں آلیا، وے توں میرے نال کیڈے پیار کرے نا۔ وے توں میرے بغیر روٹی نہ کھاندا۔ وے مینوں نہ جیہڑا دکھ تینوں وے مینوں ہو جاوے۔ وے توں میری زندگی دیاں دعائیں منگدا ہاں۔ ہائے ہائے ہائے۔ ہن جو مینوں سارے روپیے ڈھئے نی، زکواتاں ڈھئیاں نی، عیداں ڈھئیاں نی۔ میں کلی کیویں کھاواں؟ توں وی ہوندوں عید تے ایتھے میرے نال بہہ کے کھاندوں۔ آپ تاں مر گئیوں، تے مینوں مار کے سٹ آئے۔ میری کیڈیاں سوہنیاں دتیاں۔ اے میں تے ہن ودیاں یاد کر کے روندی۔ پتہ نہیں۔ بندہ کھیل کوئی نہیں۔ میں آ غلط ٹائم تے بیٹھی آں، دینہہ دے 12 وجے۔ زوال the time. ہائے ہائے ہائے۔ کیویں مناں؟ لا الہ الا اللہ، میرے اللہ۔ ہائے ہائے۔ مینوں تاں معافی دیویں میرے اللہ، میں تاں گنہگار سمانی آں۔ مینوں تاں زندگی دے میرے اللہ۔ اے جو روزانہ ایتھے آ کے وین کریندی آئی، کیسی بھجی ہے؟ اے تاں گھر نال اپنی جان زیادہ پیاری آئی۔ ایتھے نت آ کے وین کریندی ہے، میں تیرے توں بغیر مر ویساں۔ تے ہن او ذری کو ڈرایا تے بس نس گئی، اپنی جان نوں زیادہ ہے اپنے گھر۔ اے میرے خیال چ اے وچ نا، اے جیہڑی عید شید ڈھجی نا، او اسے دے وچ ہی آ۔ او ایہدے وچ لے کے تے اپنے گھر والے نوں وکھاون آئی آئی۔ تے گھر والے نوں قرآن مجید پڑھ کے بشکو، اونوں ایہدی کیہڑی ضرورت ہے؟ ایہدی تاں سانوں ضرورت ہے کہ آپاں نکلیے اتھوں، آپاں دی چنگی عید لگ گئی۔ مویا نہ، میں مویا نہ کو مرتا ہے یا؟ مویا نال کیہڑا مردا؟ انہاں نوں تاں کلام دی ضرورت ہوندی ہے، فاتحہ پڑھ کے بشکو، انہاں نوں ایہدی کیہڑی ضرورت ہے؟ ایہدی تاں سانوں ضرورت ہے۔ چلیے، چنگی عید لگ گئی ہے۔